بارڈر پر، انڈیا کی چومو کریں گے۔ السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو APC اپنا پنجابی چینل۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت نال ہووو گے۔ اج میرے کول نا کچھ عرصہ پہلے دا اک کلپ پیا ہویا، میں کہیا چلو میں تہاڈے نال شیئر کراں۔ ویڈیو دی طرف چلدے ہاں۔ بس، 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 بس۔ تھوڑی دیر، ایتھوں زیادہ ریس دے کے موڑو، گڈی الٹی ہو جائے گی۔ چل جان دے ہن، چھڈ کلچ۔ کلچ چھڈ، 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 جھٹکا لے، بند ہو جائے گی۔ چل، کلچ چھڈ دے پورا ہن، چھڈ کے ریس دے۔ یار، ہولی۔ جی تو ناظرین، یہ ہماری جا رہی ہے گاڑی سیروں کو۔ یہ ہمارے مین ڈرائیور بیٹھے ہیں اور یہ ہمارے استاد محترم جناب عبدالرشید کمبوہ بیٹھے ہیں اور یہاں پر ہم سیر ہم جا رہے ہیں بارڈر پر۔ یہ دیکھیں جی، یہ میرے ساتھ عثمان بھائی ہیں آج کے ولاگ میں میرے ساتھ۔ انڈیا کی چومو کریں گے۔ اور یہاں پر کافی جو ہے نا وہ خوش آمدید والا ماحول بنا ہوا ہے۔ اور یہ دیکھیں، ابھی ادھر مٹی سے کار نکلے گی۔ یہ دیکھیں، یہ دیکھیں، کیا بات ہے جی، کیا بات۔ بس آہستہ آہستہ سلو کر، موڑ ہی، چل جان دے۔ چل۔ ریس توں پیر تھوڑی کر کے، ریس توں پیر اتے رکھی دا، لوڈ پوے تے فیر دے لئی دی۔ چل، جان دے۔ جان دے، سدھا جان دے ہن اینوں۔ اوہ سلام دا تے رکھ، چل۔ ڈرائیور، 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 بس سر، اجے توں سدھا چلاؤنا سی کہ ریورس؟ جان دے سدھا۔ سٹیئرنگ جیہڑا قابو رکھنا ہے گیئر دے وچ، باہر نہیں چڑھنا، باہر چڑھے گڈی بند ہو جائے گی۔ پیر کر، چل تھوڑا، تھوڑا، تھوڑا۔ ایہہ سوکھا کم، موٹر سائیکل نالوں سوکھا۔ موٹر سائیکل تے ڈر ہوندا، ڈگدا پیا، لت لاؤن دی، لت لاؤن دی لوڑ ہی کوئی نہیں۔ بہت آرام۔ پتہ لگ گیا نا، ہن چپ کرو، میرا ذہن دباؤ چ آ جاندا۔ ہن کدھر نوں جانا، مینوں ایہہ دسو۔ چل، چل، تینوں دس رہیا، چل سدھا۔ ٹائم نال دسیو نا، میں اوس حساب نال۔ سدھا جانا، سدھا جا کے موڑنا۔ آہستہ آہستہ۔ ایہہ کوئی نہ کراسنگ آئے، تھوڑی تھلے کر لے۔ ایہہ کر لے، ایہہ سدھا کر لے، ایہہ کر لے۔ بس چلائی جاندا۔ آہستہ آہستہ چلائی جاندا، چلائی جاندا، ہور چلاؤن نوں کی ہوئی؟ موڑ لیندا، لے، موڑ لیندا، ہور کی۔ گڈی بہتی لگے، اوپر بھجن تک ریس تو بیٹھ۔ جی تو ناظرین، یہ ہم جا رہے ہیں پڑدادا کی حضور کی قبر پر فاتحہ خوانی کے لیے، اور یہ ہمارے ساتھ نیو ڈرائیور ہیں اور یہ ہمارے تایا جان ہیں۔ اور کافی رکڑ ٹائپ جگہ ہے یہاں پر، بالکل کوئی سڑک وغیرہ کا نام نشان نہیں ہے، کوئی آبادی نہیں ہے۔ اور یہ ہم ہیں جی، ہم دونوں بیٹھے ہیں اور ہم پہ یہ ہوا ہے فدا۔ اور یہ ہم آ گئے ہیں جی ہمارے قبرستان میں، دادا حضور کی ہمارے قبر مبارک ہے، دادا جی کے والد محترم کی۔ اور یہ ہمارے ساتھ آئے ہیں جی، یہ ہمارا ٹولہ ہے۔ یہ ہیں جی ہم، یہ سب آج ہم آئے ہیں پڑدادا کی قبر مبارک پر۔ چل ایتھے تیسرا لا ہن، لا تیسرا۔ دوسرا کڈھ کے نال تیسرا لا اتے۔ اتے سٹیئرنگ اپنے ہتھ نال اپرلے نال قابو کر، لا تیسرا، لگ گیا۔ چل جان دے۔ چل بس کر، دوسرا لا، دوسرا لا گڈی تے، دوسرا لا۔ پراں لا گڈی، اک ہتھ نال سٹیئرنگ رکھی دا، چل پراں کر سدھا۔ چل جان دے۔ دوسرا لا، ٹاپ لا لئی۔ چل پراں رکھ گڈی۔ چل جان دے۔ آہستہ آہستہ۔ اینا ہی کم ہوندا بس۔ ایہہ ہن دوسرا گیئر ہے؟ ایہہ دوسرا ہے۔ ٹاپ گیئر اودوں لاؤنا جدوں ریس شیس تے، ٹاپ تے اودوں لاؤنا جدوں بالکل گڈی جیہڑی آ کھڈے جمپ رہی، آرام نال اٹھ جانی، آرام نال، آرام نال، آرام نال، آہستہ سلو کر لے۔ اینوں کر، اینوں کر، اینوں کر، کھڈے وچ رہن، ٹائر پراں رکھ۔ چل، جان دے ہن۔ دوسری چک لا، چک، چلدا کری کھیلن والا۔ رستہ آ گیا۔ آ گیا۔ گڈی پھرن لگے گی تے وجن گے، اس ریس پیر چک لئی، چل جان۔ یہ دیکھیں جی، یہ اب نعیم صاحب ڈرائیور بن گئے ہیں اور یہ گاڑی واپس لے کے آ رہے ہیں۔ مانڈو لگا رہے ہیں۔ ہاں، اور مانڈو لگا رہے ہیں اب واپسی پر، کیونکہ اب یہ فل ڈرائیور بن چکے ہیں۔ اب ان سے مٹھائی کھانے والی رہ گئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نعیم صاحب یہاں فل موڈ میں گاڑی بھگا رہے ہیں۔ کلچ رکھ، بڑا پیر کلچ بڑا نہیں، ریڑھ نہیں جاندے۔ جو جانا بند ہون لگی ہے، فیر کلچ چھڈنا۔ چل ہن اینوں سدھا جانا ہی اینوں۔ اینوں ادھروں دی گڈی بند اینوں رکھ۔ چل جان دے، جانی دی ریس تے بچو، ایتھے کر دے، گڈی پھس جانی۔ ہاں جی، گل ہے جی۔ تے مینوں ڈرائیو سکھان والے میرے ہے سن والد محترم، والد صاحب تھوڑا جیہا ہے نیں، لیکن جیویں کہندے نیں کہ تھوڑا جیہا سخت طبیعت دے۔ تے میرے کزن عثمان بھائی نے خاص طور تے مینوں بہت زیادہ یعنی کہ سپورٹ کیتا۔ اوہناں دی حوصلہ افزائی توں بغیر میرے واسطے یعنی کہ نا بہت مشکل سی ڈرائیو کرنا۔ خیر، اوہ مینوں شوق وی بہت زیادہ ڈرائیونگ دا، اس وجہ توں میں شکر الحمدللہ فرسٹ ٹائم بیٹھا گڈی تے، اور کزناں ہوناں نے وی بڑی تعریف کیتی، باقی وی اک دو دوست ہور جتھے ہے سن، آف کیمرہ سن، اوہناں نے وی کہیا کہ فرسٹ ٹائم بندہ بیٹھے گڈی تے اور اس طرح گڈی بالکل ہی پرفیکٹ سدھی چلا جاوے، اس طرح ہو ہی نہیں سکدا، کیونکہ اکثر بندے جدوں پہلی دفعہ گڈی تے بہندے نیں تاں اوہناں کول سٹیئرنگ ہی قابو نہیں آ رہیا ہوندا، کدی گڈی ادھر جاندی، کدی ادھر جاندی۔ آف کیمرہ میں جدوں اسی واپس گھر آئے آں تے میں جس جگہ تے گڈی لگائی، ابو ہونی، حالانکہ ماشاءاللہ اوہناں دا 25 سالاں the experience ہے گڈی دا، اوہ بڑے سکون سکون نال لگاندے، کیونکہ گڈی اوتھے تھوڑا ہے نا اس طرح ترچھی ٹائپ لگدی ہے، اک پاسے برانڈے دا پلر، اک سائیڈ تے دانے والا پیا ہویا نا، یعنی کہ جیہنوں کہندے نیں بھڑولا۔ خیر، ابو ہوناں دے کہن دے باوجود وی اوہ شور پاندے رہے کہ بھئی نہ لگا، نہ لگا، لیکن میں شوق سی، میں گڈی اوتھے جا لگائی بالکل اس جگہ تے۔ ہاں، تے لیکن مشکل بہت ہویا، ابو ہوناں نے بہت کنفیوز کیتا ہویا سی مینوں۔ خیر، عثمان بھائی دی حوصلہ افزائی دی وجہ توں کامیاب ہو گئے۔ تھوڑا جیہا ریورس گیئر تے مینوں ہے تھوڑا جیہا جھاکا، کیونکہ فرنٹ تے نظر آ رہیا ہوندا سارا منظر، بیک سائیڈ تے اوہ منظر نہیں نظر آندا وی کدھر نوں جانا، شیشے چ دیکھنا پیندا سائیڈاں توں، تے اوہ تھوڑی جیہی کنفیوژن ہے۔ امید ہے کہ انشاءاللہ جلدی سکھ جاواں گے۔ اور ویڈیو اچھی لگی تے ویڈیو نوں لائک کر دینا، چینل تے نویں چینل سبسکرائب کر دو۔ ملدے نیکسٹ اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔